تمام اکابر جید علماء اہل حدیث، شہدائے اہل حدیث کی تقاریر اور بیانات کا واحد چینل دعوت قرآن و حدیث، پروپرائٹر محمد اصغر یزدانی، رابطہ نمبر 0345711596۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا وسبحوہ بکرۃ وأصیلا۔ واجب الاحترام سامعین حضرات، اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام آقائے دو جہاں پیغمبر زمان سرور کون و مکان جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحب اور عزیز ساتھیو، اج دا اے عظیم الشان فقید المثال پروگرام جس دے اندر تسی احباب بڑی کثرت دے نال تشریف فرما ہو اور اتنی رات گئے تک مسلسل علماء کرام دے خطابات تساں حضرات نے سماعت فرمائے۔ اللہ کریم تساں تمام احباب دی تشریف آوری اور علماء کرام دی حاضری اپنے دربار اندر مقبول و منظور فرمائے۔ اور آج رات جو سنیے جو سنائیے اللہ صحیح معنی چو دیتے عمل کرن دی توفیق بخشے۔ تاک راتاں چو آخری رات ایک سال دا طویل عرصہ گزر جان دے بعد اللہ نے سانو دوبارہ مل بیٹھن دا موقع عطا فرمایا۔ اس طویل عرصے دے اندر بہت ساریاں تبدیلیاں واقع ہوئیاں۔ اس عرصے دے اندر کئی ماپیاں کولوں اولاداں جدا ہو گئیاں، کئی اولاداں دے سر تو والدین دا سایہ اٹھ گیا اور زندگی دا کوئی پتہ نہیں کہ آئندہ رمضان دیاں بہاراں سانو ویکھنیاں نصیب ہون کہ نہ ہون۔ اس واسطے دوستو ان عظیم کڑیاں نو اپنے واسطے ذخیرہ بنان لئی سانو زیادہ تو زیادہ محنت کوشش کرنی چاہیے۔ اس دنیا جہان دے اندر اللہ رحیم و کریم نے بڑی کثرت دے نال انبیاء علیہم السلام نو مبعوث فرمایا۔ بھائی جتنے جگہ ملتی ہے اتنے تشریف رکھو، اگر نہیں تو نیچے جگہ خالی اتنے تشریف لے جاؤ۔
اصل مسجد ایویں سموسے کو جڈی چھوٹی جی ہے ہاں جی ارجمن صاحب اللہ انہوں سلامت رکھے صحت عطا فرمائے انشاءاللہ ایک وقت آئے گا کہ یہ پھیل دی جائے گی انشاءاللہ دعاواں تسی کرتے جاؤ محنت تے کوشش حاجی صاحب کرتے رہن گے انشاءاللہ بہاراں تے لگ گئی نے اللہ یہ ہور اضافہ فرما چھڑے رب کائنات دے جتنے نبی اس دنیا تے جلوہ گر ہوئے تشریف لے آئے اور سارے نبی ایک دعوت ایک پیغام اور ایک پروگرام لے کے آئے ساری امتاں اپنی اپنی جگہ بڑی شان والیاں لیکن جدو امت مصطفیٰ دی واری آئی اللہ ذوالجلال نے اس امت نال پیار ہی کچھ وکھرا کیتا اس امت نال محبت اس انداز دیاں کیتیاں پہلیاں امتاں نو اور اس امت نو ذرا دیکھو موازنہ کرو تے غور فرماؤ کہ اللہ دا کتنا بڑا انعام اس امت تے پہلا طریقہ کار یہ سی ایک بندہ غلطی کردا گناہ کردا او دی غلطی دے بدلے او دے گناہ دے بدلے او دے نامہ اعمال دے اندر گناہ لکھیا جاندا ایک بندہ نیکی کردا او دی نیکی لکھی جاندی پر جدو اس امت دی واری آئی تے اللہ ذوالجلال فرماندے نے اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا تیری امت وچوں کوئی بندہ ایک بندہ رات گزارن تو پہلا اپنے دل اندر ایک پروگرام بناوندا ایک منصوبہ تیار کردا آندا اج رات اٹھ کے تے میں شراب پیواں گا آج رات اٹھ کے میں جوا کھیلاں گا آج رات اٹھ کے میں برائی تے بدکاری کراں گا اے میرے او فرشتیو اج اے دا گناہ لکھنا نہیں پتہ نہیں کسے ویلے اے دے دل وچ میرا ڈر پیدا ہو جائے اور کسے ویلے اے دے دل وچ خیال پیدا ہو جائے تے اے بندہ میرے تو ڈر کے اس گناہ کولو رک جائے اس غلطی کولو اس برائی کولو رک جائے تے ایک بندہ رات ایک پروگرام بنا کے ستا آندا سویرے اٹھاں گا میں فلاں غریب دی مدد کراں گا سویرے اٹھاں گا میں فلاں غریب دی امداد کراں گا میں سویرے اٹھاں گا آنے کی کراں گا اللہ دے راہ وچ خرچ کراں گا میں سویرے اٹھاں گا میں اللہ دے رستے وچ اپنا مال خرچ کراں گا اللہ ذوالجلال فرماندے نے اے میرے او فرشتیو اج انہیں نیکی کیتی نہیں پر اینو اے دے ارادے دا بھی ثواب عطا کر دیتا جائے کتنا بڑا اللہ دا انعام فرمایا میرے او فرشتیو اج انہیں نیکی کیتی نہیں اج انہیں نیکی کرن دا ارادہ ہی کیتا ہے اینو اے دے ارادے دا بھی ثواب عطا کر دیتا جائے تے جدوں اے ہوئی بندہ نیکی کر لیندا ہے تے پھر پہلیاں امتاں دا طریقہ ایک بندہ نیکی کردا ہے اونوں ایک دے بدلے ایک کوئی اجر ملدا ہے ایک نیکی دے بدلے ایک دا ہی ثواب ملدا پر صدقے جاواں اس امت دے آدمی دیواری آئی اللہ فرماندے نے نیکی ایک کیتی سو تے ثواب 10 دا عطا کر دیتا جائے نیکی ایک کردا ثواب 10 دا عطا کر دیتا جائے اس امت دا تے انہاں امتاں دا ذرا موازنہ کرنا اللہ میں تیری قدرتاں تو صدقے جاواں لاکھ وار قربان جاواں اللہ سونیا تو کینجا اپنی کرم نوازیاں فرمائیاں اور اس امت دا بندہ نیکی ایک کردا اجر 10 دا رب عطا کر دیندے نے اے بندہ اپنی زبان تو ایک وار بولے آئے آندا الحمد ایک وار آندا الحمد الحمد کنے حرف نے 5 حرف نے الحمد الف 1 لام 2 ہا 3 میم تے دال
पांच हरफ ने मेरे आका फरमाते ने जेड़ा बंदा अपनी जबान तो एक हरफ अदा करदा अल्लाह एक दे बदले 10 नेकियां अता कर देंदे ने ते एक बंदा अपनी जबान तो एक बार कहंदा अलहम्द अल्लाह ए दे बदले इनो 50 नेकियां अता कर देंदे ने। हुण देखो ना माड़ी जी जबान हिलिए कोई जनाब वजन नहीं चुकना पिया कोई बड़ी मेहनत नहीं करनी पई कोई बड़ी कोशिश ते कावश नहीं करनी पई एक बार आख्या सो अलहम्द अल्लाह ने एदे नाम अमाल विच 50 नेकियां दा सवाब लिख दिता है। ते खास करके जदों रमजानुल मुबारक दा महीना हुंदा उदों ते अल्लाह दे नबी ने फरमाया जेड़ा बंदा एक नफल पढ़दा ओनू एक फर्ज दा सवाब अता कर दिता जांदा ते जेड़ा एक फर्ज पढ़दा ओनू 17 फर्जां दा सवाब अता कर दिता जांदा है। और हुण ते रौनकां लग गईयां ने बहारां लग गईयां ने और कदी गौर ते करना लाहौरिया वेंदा नहीं आ सेलां लगियां ने कोई जुत्तियां दी सेल है कोई कपड़ियां दी सेल है ते इधर रब दी रहमत दी सेल लगी है। फायदा उठा ला चोलियां भर के ला जा अल्लाह अल्लाह रब्बे जुल जलाल दे प्यारे पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया एक फर्ज पढ़ेगा अल्लाह 17 फर्जा दा सवाब अता कर देंगे है जो की मंग एक फर्ज पढ़दा अल्लाह इनू 17 फर्जां दा सवाब अता कर देंदे ने ते उस लिहाज नाल एक बंदा हर पढ़दा आम हालात विच नेकियां 10 लभदियां ने और मेरा ते ईमान है जे रोज़ियां विच पढ़ेगा ते एक दे बदले रब 70 अता कर देगा। और गल 17 तो भी लंघ जाएगी गल 17 तो भी वध जाएगी। इस वास्ते भाई आओ जरा गौर फरमा लो अल्लाह जुल जलाल दा ये सारा ही जिक्र बंदा करदा नमाज पढ़दा ते अल्लाह दा जिक्र कुरान पढ़दा ते अल्लाह दा जिक्र अल्लाह अल्लाह करदा ते अल्लाह दा और इस जिक्र दा तज़किरा अल्लाह ने अपने कुरान विच फरमाया। अल्लाह फरमांदे ने या अय्युहल्लज़ीना आमनु ज़कुरुल्लाह ज़िक्रन कसीरा व सब्बिहू बुकरतन व असीला। ईमान का दावा करने वालों अपने आप को मोमिन ते मुसलमान कहलाने वालों जी रब जी की आदर फरमाया उज़्कुरुल्लाह जिक्र अल्लाह दा करना है जिक्र बोलो जिक्र अल्लाह दा करना है। आज जबान तुहानू अल्लाह ने अता की है हक बनदा इस जबान विचों जिक्र भी ओदा ही कीता जाए। आज जबान तेनू अल्लाह ने अता फरमाई है हक भी ए बनदा इस जबान तो चर्चे ओदे नाम दे होण इस जबान तो गीत ओदे ही गाए जाण इस जबान तो सिफतां ओदियां ही कीतियां जाण इस जबान तो तज़किरे ओदे ही कीते जाण इस जबान तो अजमतां ओदियां ही बयान कीतियां जाण और इस जबान तो गैर अल्लाह दे वजीफे पढ़ने जायज इस जबान तो गैर अल्लाह दियां तस्बीहां करनियां जायज नहीं इस जबान तो गैर अल्लाह दे विरद करने जायज नहीं। जबान अल्लाह ने अता की है जिक्र भी ओदा ही करना चाहिए। आ सिर तेनू अल्लाह ने अता कीता है ये सिर भी ओदे सामने ही चुकना चाहिए है। हाथ तेनू अल्लाह ने अता कीते ने हाथ भी ओदे सामने ही उठने चाहिए ने। अल्लाह ने तेनू अखां अता कीतियां ने इन्हां अखां नाल ओदा कुरान वेखना चाहिए है। अल्लाह ने तेनू कान अता कीते ने इन्हां कन्नां नाल ओदा कुरान सुनना चाहिए है। अल्लाह ने तेनू पैर अता कीते ने इन्हां पैरां नाल ओदे घरां विच चल के आना चाहिए और हक ये बनदा उज़्कुरुल्लाह ज़िक्रन कसीरा। बंदे जिक्र करना ही ते अल्लाह का करना ही। अज मैं सारी जिन्नी गल करनी है गल ही जिक्र ते होएगी ते फिक्र ते होएगी। जिक्र दी गल मैं करदा जाना ते फिक्र तुसी करदे जाओ इंशाअल्लाह मसला हल हो जाएगा। कुरान का एक होर मकाम अल्लाह फरमाते ने फ़ज़्कुरूनी अज़्कुरकुम
فاذکرونی اذکرکم فاذکرونی اذکرکم واشکروا لی ولا تکفرون۔ اے میرے بندیاں تو مینو یاد کر تے میں تینو یاد کرانگا۔ حالا ویکھو نا ساڈا تے حق بندا ہے، اللہ دیاں ساڈے تے کئی مہربانیاں نے، ساڈے تے کئی کرم نوازیاں نے، او دیاں کئی رحمتاں نے۔ اونے سانو ہاتھ دتے، پیر دتے، اکھاں دتیاں، کان دتے، نک دتا، اور جناب اللہ نے کئی ساڈے تے رحمتاں کیتیاں اور بے شمار انعامات کیتے۔ ساڈا حق بندا ہے اونوں یاد کریے، تے جے او سانو نہ وی یاد رکھے تے ساڈا کوئی زور نہیں، ساڈا تے زور ہی کوئی نہیں۔ اسی یہ تو نہیں نہ کہہ سکتے لے بھائی اسی تے تینوں یاد رکھیے تے تو سانو یاد نہ رکھے، اگلے سال ووٹ وے ساڈے کولوں ہی لے رہے ہیں۔ رب نو اے ڈر ہے، بولو رب نو اے ڈر ہے، اللہ نو اے تے خطرہ نہیں نا جے اب کہے دی گل نہ منی تے کتے میرے تے عدم اعتماد ہی نہ کر چھڑے، کتے اگلے سال مینوں ووٹ ہی نہ دے۔ رب کی یاد دی قسم ہے، اور کائنات دا ذرہ ذرہ مل جائے اوے سارے بھی رب دے نافرمان ہو جان تے رب نو گھاٹا پی سکدا جے کوئی نیکی کرنی ہو تے اپنے لئی، تے جے برائی کرنی ہے تے اپنی قبر کالی کرنی ہو، رب دا کچھ بگاڑ سکدے نہیں، بگاڑ سکدے۔ غور فرمانا اللہ پر اس کے باوجود اللہ فرماندے نے میں کسے تے زیادتی نہیں کردا۔ اے میرے بندیا میں رب ہو کے اعلان کرنا، فاذکرونی اذکرکم، او تو مینوں یاد رکھی تے میں تینوں یاد رکھاں گا، اور میں تے تو میں رب دا تذکرہ کراں، او دیاں صفتاں تے تعریفاں کراں۔ میں بھی گنہگار، تسی سنن والے بھی گنہگار، میں سنان والا بھی گنہگار، پر میں صدقے جاواں اور تے ساری کائنات دا رب ہے۔ اللہ فرماندے نے تسی اپنے ورگے ساتھیاں وچ بیٹھ کے میرا ذکر کرو، میں اپنے فرشتیاں وچ بیٹھ کے تہاڈا ذکر کراں گا۔ تسی اپنے ورگیاں وچ بیٹھ کے میرا ذکر کرو، میں اپنے فرشتیاں وچ بیٹھ کے تہاڈا ذکر کراں گا۔ تے پتہ ہی رب کنج ذکر کردا، تیرا تذکرہ کنج کردا۔ سن لو ذرا، میرے آقا علیہ السلام فرماندے نے ایک بندہ آ گیا ہے، مسجد دے اندر داخل ہو گیا ہے، انہیں وضو کر لیا ہے، آ کے اپنے ہاتھ بن لے سو، نماز نیت دیتی سو، تے آندا کی ہے الحمدللہ رب العالمین، کہو سبحان اللہ، الحمدللہ رب العالمین۔ اللہ ذوالجلال اپنے فرشتیاں نو فرماندے نے اور گل سنو، تسی آندے سو اے جا کے لڑائیاں کرے گا، تسی آندے سو اے زمین تے جا کے فساد کرے گا، تسی آندے سو زمین تے جا کے قتل و غارت دا بازار گرم کرے گا۔ وہ سارے لڑائیاں پان والے نہیں ہوندے، کئی صلح والے بھی ہوندے نے۔ اور آ ویکھ لو میرے فرشتے ہو، تسی آندے سو لڑائیاں پائے گا۔ اللہ فرما تو بولنا نہ جدو تیرے بول ہلدے نے تے رب آپ تکدا ہے۔ اللہ فرماندے نے تو آنا نا الحمدللہ رب العالمین، اللہ فرماندے نے حامدانی عبدی، اور میرے فرشتے ہو دیکھو میرا بندہ میری حمدہ پیا بیان کردا ہے۔ اے بندہ اگے بولیا آندا الرحمن الرحیم، اللہ فرماندے نے اسنا علیہ عبدی، اور دیکھو میرا بندہ میری سناواں پیا بیان کردا ہے۔ اے بندہ پھر بولیا آندا مالک یوم الدین، اللہ فرماتے نے میرے فرشتے ہو ویکھو تے صحیح مجادانی عبدی، میرا بندہ میری بزرگیاں پیا بیان کردا ہے۔ بندہ کسے دے دروازے تے چلا جائے نا، کسے لینڈ لارڈ دے، کسے چودھری دے، کسے وڈے گھر دے، تے ہن جا کے آندا حضرت جی بلے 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 سرکار تہاڈی سخاوت دیاں تے تُماں مچیاں نے، اور جناب جیڑا تہاڈے دروازے تے آندا خالی جاندا ہی نہیں، تسی تے کسے نوں خالی موڑدے ہی نہیں، بڑے تہاڈے چرچے نے، بڑے تہاڈے تذکرے نے، بڑا تہاڈا نام ہے، کمال ہی ہو گئی ہے۔
وہ آਂदा حضرت جی تسی کدھر آئے ہو؟ ساڈی بھی مسجد بنتی ہے بھی سانو بھی چندہ دیو. پہلا وہ تاریفاں کرتا ہے, انہوں چنگی طرح مکھن لاتا ہے, چنگیاں وہ تاریفاں پھر چندے کا سوال کرتا ہے. اور میں تو تے اسی تاریفاں ایک دوسرے دیا کریے, اور نہ میں تعریف کروان دے لائق نہ تو تعریف کروان دے لائق. اور وہ تے ساری کائنات دا رب, سارا جگ بھی وہ تعریفاں کرے تے حق ادا ہوندا ہی نہیں. وہ دے سامنے بندہ جاندا وہ تعریفاں کردا ہے, آندا الحمدللہ رب العالمین. اللہ ساریاں تعریفاں تیرے لئی, اللہ عظمتاں تیرے لئی, بلندیاں تیرے لئی, بڑائیاں تیرے لئی, کبریائیاں تیرے لئی, بزرگیاں تیرے لئی. الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین. اللہ میں وعدہ کرنا عبادت تیری کراں گا, مدد بھی تیرے کولوں ہی منگاں گا. اللہ ذوالجلال فرماندے نے او میرے بندیاں میریاں اینیاں تعریفاں کیتیاں نے, ہن باقی دی جیڑی نماز ہے او دے وچ منگدا تو جا تے عطا میں کردا جاواں گا. سبحان اللہ سبحان اللہ. منگدا تو جا عطا میں کردا جاواں گا, چولیاں تو پھیلاندا جا پردہ میں جاواں گا. مینوں اپنی کبریائی دی قسم ہے تو منگدا تھک سکنا پر میں عطا کردا نہیں ہو تھک سکدا. اللہ اللہ منگتے صحیح بندیاں او دے دروازے تے آ کے ہاتھ پھیلا تے صحیح. میرے آقا علیہ السلام دے کول ایک آن والا آیا, آ کے بیٹھا گفتگو ہوئی, گلاں باتاں ہوئیاں. میرے آقا مسائل بیان فرما رہا میں آپ فرماتے نے جیڑا بندہ ایک بار اپنے ماں باپ وال پیار دی نظر ماردا ہے, پیار نال اپنے ماپیاں وال ویندا ہے, اللہ اس بندے نو ایک حج دا ثواب عطا کر دیندے نے. ایک صحابی آندا آقا جے بندہ 100 بار ایک دیہڑی چ ویکھ لے تے میرے آقا فرماندے نے رب دی رحمت وچ کدوں گھاٹا ہے, اللہ دی رحمت وچ کدوں کمی ہے. جے 100 بار ویکھے گا تے اللہ 100 حج دا ثواب عطا کر دیں گے. او دے خزانیاں وچ کمیاں کوئی نہیں, او دے خزانیاں وچ تھوڑا کوئی نہیں. اس واسطے میرے بھائی بندہ نماز پڑھدا ہے, نماز بھی اللہ دا ذکر ہے. بولو نماز بھی اللہ دا, نماز بھی اللہ دا ذکر ہے. اللہ فرماتے ہیں ایمان والیو اذکر اللہ ذکرن کثیرا, اللہ دا ذکر زیادہ تو زیادہ کرنا ہے. وسبحوا بکرۃ واسیلا, صبح ویلے شام ویلے تسبیحاں او دے نام دیاں کرنیاں نے, تذکرے او دے نام دے کرنے نے. میرے آقا علیہ السلام فرماندے نے ایک بندہ نماز پڑھدا ہر نماز دے بعد ہر نماز دے بعد اللہ سانو نمازاں پڑھن دی توفیق عطا آمین. ہر نماز دے بعد بندہ پڑھدا 33 بار سبحان اللہ. اوے آ گلاں بھی لے کے جایا کرو, کوئی عمل دی زندگی بھی بنایا کرو, آ چیزاں نوٹ کریا کرو. میرے آقا فرماتے نے جیڑا بندہ ہر نماز دے بعد آ وظیفے کردا تے اللہ دا ذکر کردا 33 بار سبحان اللہ, 33 بار الحمدللہ, 33 بار اللہ اکبر, ایک روایت دے مطابق 34 بار. میرے آقا فرماتے نے جیڑا بندہ آ وظیفہ کردا 33 بار سبحان اللہ, 33 بار الحمدللہ, 33 بار اللہ اکبر, کنی بار ہو گیا 99 بار. تے اس 100 دی گنتی نو پوریا کرنا ہے. آخر تے جا کے ایک بار پڑھے لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک و لہ الحمد وہو علی کل شیء قدیر. میرے آقا فرماندے نے جیڑا بندہ 100 دی گنتی پوری کر لیندا او دے گناہ جے سمندر دی جھگ دے برابر بھی ہون گے تے اللہ
سارے ہی معاف کر چھڑے گا. لٹ پئی جے لٹ لو. اللہ فرماتے نے میں وہ سارے گناہ وہ معافی دا قلم پھیر چھڈا گا. اور اے سبحان اللہ دے ورد سبحان اللہ دے وظیفے میں صدقے جاواں. میرے آقا علیہ السلام تشریف فرمان جگاں دے پیر علیہ السلام دے کول آئے کون جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ اور نال جناب علی المرتضی دی زوجہ محترمہ میرے آقا دے دل دا ٹکڑا فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا. کون فاطمہ جنوں میرے آقا فرماندے سن بضعۃ منی فاطمہ میرے دل دا ٹکڑا ہے. کون فاطمہ جیڑی فاطمہ بیٹی چل کے آندی تے میرے نبی اٹھ کے کھلو جاندے تے اپنی بیٹی دا متھا چوم لیندے. اور ماپیو تانوں تے پتہ ہے بچیاں نال ماپیاں نوں کنا پیار ہوندا ہے دھیاں نال باپ نوں کنیاں محبتاں ہوندیاں نے. میرے آقا علیہ الصلوۃ والسلام اپنی بیٹی فاطمہ الزہرا نو اتنا پیار کردے بیٹی آندی تے نبی اٹھ کے بیٹی دا متھا چوم لیندے. آقا فرماندے نے فاطمہ میرے دل دا ٹکڑا او فاطمہ تے میرے آقا دے کول آ کے بیٹھیاں نے عرضاں کردیاں نے اے میرے ابو جان اللہ نے بڑی ہی فراخیاں کر دتیاں نے اسلام نو بڑی ہی عزتاں مل گئیاں نے. ابو جی بڑا ہی مال آ رہا ہے کتے لونڈیاں نے کتے غلام نے کتے سونا ہے کتے چاندی ہے. اے میرے ابو جان اللہ نے مہربانیاں کیتیاں نے مال غنیمت بڑا آ رہا ہے تے ابو جی انج کرو نا کوئی لونڈی مینوں بھی دے چھڑو. ابو جی ویکھو نا چکی پی پی کے میرے ہاتھاں تے چھالے پے گئے نے چکی پی پی کے میرے ہاتھاں تے چنڈیاں بن گئیاں نے. ابو جی مشکا پانی دیا چک چک کے تہاڈی بیٹی فاطمہ دے کندھیاں تو کپڑے پھٹ جاندے نے. ابا جی کو لونڈی کوئی غلام مینوں دے چھڑو میرے نال تعاون نہیں کر چھڑیا کرے تے میرے آقا علیہ السلام فرماندے نے نی میری اے پیاری فاطمہ آ جڑے رب دے پرونے آئے نے کوئی حبش تو چل کے بلال آیا ہے کوئی فارس تو چل کے سلمان آیا کوئی کتوں آیا کوئی کتوں آیا. بیٹی انہاں دا تیرے نالوں بہتا حق بندا ہے میں انہاں نو پہلا سنبھالا کہ تینوں سنبھالا. میری یہ بیٹی ہے سارا دن کم کر کر کے تھک جانی ہے پریشان ہو جانی ہے تے بیٹی ہے آ میں تینوں ایک وظیفہ دساں رات نو جدو سون لگے نا اپنے بستر تے بہ جایا کر 33 وارا پڑھیا کر سبحان اللہ 33 وارا الحمدللہ 34 وارا اللہ اکبر. بیٹی ہے آ وظیفہ کر لیا کر اللہ تیریاں ساریاں تھکاوٹاں دور کر دے گا. اور لاہوریو کبھی غور تے کرو نا اللہ دی قسم ایتھے میرا تیرا حال ہے کوئی عہدہ مل جائے کوئی منصب مل جائے کرسی صدارت مل جائے کرسی وزارت مل جائے جیڑا آندا اپنا ہی ٹھڈ بھردا اپنا ہی گھر بھردا اس مدینے دے درے یتیم تو صدقے جاواں اور لوکاں نو غلام دے رہے لوکاں نو لونڈیاں دے رہے تے اپنے گھر وظیفیاں تو کم سارے جا رہا ہے کوئی پیسے لے آ رہا ہے کوئی دولتاں دے کے جا رہا ہے. میرے آقا نے جدو ہار ویکھیا تے میرے آقا دیاں اکھاں چوں آنسو ڈل پے میرے آقا دا دل بھر آیا. آپ فرماندے نے صحابیو اے ہار تے میری خدیجہ دا ہار ہے اے ہار تے میری خدیجہ نے اپنی بیٹی زینب نو دتا سی اے ہار میری خدیجہ دی نشانی ہے تے میری بیٹی کول ماں دی نشانی رہنی چاہیے. جے تسی اجازت دیو تے میں اپنی بیٹی دا ہار انہوں واپس کر دیا تے میں اس شرط انہوں عذاب کرنا کہ میری بیٹی نو میرے کول مدینے بھیج دیتا جائے. میرے بھائی میرے برادر میرے نبی دے سینے وچ بھی دل تڑکدا ہے اولاد دا پیار ہے اولاد دی محبت ہے پر اس دے باوجود میرے آقا فرماندے نے بیٹی ہے پہلا دوسرے دا حق ہے تے بعد وچ تہاڈا حق ہے تے میری یہ بیٹی ہے آپ وظیفے کریا کر اللہ تیریاں آپ دستگیریاں فرما دے گا. اور جڑے وظیفے نہیں اللہ دے نام دے تذکرے تے ذکر نے آ سبحان اللہ الحمدللہ اللہ اکبر. میرے آقا فرما دے نے میں جدو معراج دے سفر تے گیا نا تے راہ وچ میری جناب ابراہیم نال ملاقات ہو گئی تے ابراہیم فرما دے نے بیٹے جدو واپس جائے نا
تے اپنی امت نو جا کے میرا سلام آکھی اے بیٹے محمد صلی اللہ علیہ وسلم بیٹے واپس جائیں اپنی امت نو جا کے میرا سلام آکھی تے نال انہاں نو آکھی جنت دی مٹی بڑی زرخیز ہے جنت دا پانی بڑا ہی میٹھا ہے اور ہے جنت چٹیل میدان ہے تے اے دے وچ درخت تساں آپ لگانے میں حضرت جی او درخت اسی کنج لگائیے فرمایا پڑھیا کرو سبحان اللہ و بحمدہ سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم وظیفے پڑھیا کرو اللہ دے نام دے ورد کریا کرو میں صدقے جاواں ہے تے قرآن بھی اللہ دا ذکر ہے قرآن اللہ دا ذکر پتہ دے کتنے لکھیا اللہ فرماندے نے انا نحن نزلنا الذکر وانا لہو لحافظون اس قرآن نو نازل بھی اساں کیتا ہے تے اے دیاں حفاظتاں دا ذمہ بھی اساں آپ لے لیا ہے او لاہوریا قرآن دیاں عظمتاں تے سندا ہی رہنا ہے اللہ دی قسم ہے اج بھی اس قرآن وچ اوہی مٹھاس ہے اج بھی اس قرآن اندر اوہی مٹھاس ہے ساری کائنات دیاں کتاباں نو اکٹھیاں کر لیا جائے قرآن دے ایک حرف دی مٹھاس دا بھی مقابلہ نہیں کر سکدیاں آج بھی ادھے اندر اوہی محبت کٹ کٹ کے پریاں ہوئی میں کوئی سنن والا کلیجہ ہوئے سنان والی زبان ہوئے میں اکثر کہا کرنا مجھے یاد آیا روس کا ایک صدر گزریا خروچیف دا نام ہے اور اے اور روس ہے جدے صدر نے کہا سی میں مسلمانہ دے رب نو ٹھڈے مار کے اپنے ملک چو کر دیتا رب دے منکر مصر دا صدر ناصر روس دے دور اللہ جتھے لیٹے او دی قبر نو بھی منور فرما قاری عبد الباسط نو مصر دا صدر ناصر اپنے نال لے گیا دورے دے اوتھے پہنچے ملاقات ہوئی تے روس دا صدر آندا ہے ناصر بڑا عجیب جا شکل و صورت دا بندہ عجیب جی ٹوپی پائی سو عجیب شکل بنائی سو اے کون ہے مہمان تے صدر ناصر آندا ہے اوے جدے سینے چ رب دا قرآن جدے سینے چ رب دا قرآن ہے آندا آخر چیز بکواسات جو سننا ہے گالیاں سننا ہے جھوٹ سننا ہے اور دنیا دے عام کئی گانے گالیاں سننا ہے تے جے آنکھیں تے میں تینوں اج اللہ دا قرآن سنا دے کہنے لگا کوئی عرض نہیں سناؤ قاری عبد الباسط بہ گیا تے پڑھن لگ پیا پڑھدا بسم اللہ الرحمن الرحیم الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان اور قاری عبد الباسط قرآن پڑھدا جا رہا ہے تے روس دا صدر جیڑا رب دی ذات دا ہی منکر ہے اللہ دی قسم ہے نالے کمبی جا رہا تے نالے روئی جا رہا ہے قاری صاحب نے قرآن دی تلاوت ختم کی تھی تے روس دا صدر آندا و ناصر اے میں جو پڑھیا مینوں اے دی سمجھ تے نہیں آئی مینوں اے دا پتہ ہی نہیں لگا اے دا ترجمہ کی ہے تے معنی کی ہے پر اے بندہ جویں جویں پڑھدا جا رہا سی میرا دل جیڑا پھٹدا جا رہا سی میرا دل ہلدا جا رہا سی اس کلام دی تاثیر ہی بڑی عجیب ہے اج بھی کوئی پڑھن والا تے ہوئے میرے بھائی اے اللہ دا قرآن ہے اے بھی اللہ دا ذکر ہے انا نحن نزلنا الذکر وانا لہو لحافظون اے بھی اللہ دا ذکر ہے تے نماز بھی اللہ دا ذکر کیونکہ قرآن آندا اتل ما اوحی الیک من الکتاب واقم الصلاۃ ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر ولذکر اللہ اکبر
والا ذکر اللہ اکبر ہے نماز بھی اللہ دا ذکر اور اسے ذکر دی گل کرنے والا کردا آندا ذکر اللہ دا بڑا ہی نرالا ذکر اللہ دا بڑا ہی نرالا ٹوٹے دلاں نوں جوڑن والا اللہ ٹوٹے دلاں نوں جوڑ چھڑے جتھے حسد بغض کینہ اللہ انہاں دی جگہ تے محبتاں پا دے وے ذکر اللہ دا بڑا ہی نرالا اور ٹوٹے دلاں نوں جوڑن والا ذکر دے موتی رول بندیا اللہ ہی اللہ بول ذکر دے موتی رول بندیا اللہ ہی اللہ بول قبر دے اندر بڑائی ہمیرا قبر دے اندر بڑائی ہمیرا کوئی نہیں اوتھے ساتھی تیرا اور روشن کر لے گور بندیا اللہ ہی اللہ بول او دا ذکر کرے گا قبر بھی روشن ہو جائے گی او دے نام دے ذکر کرے گا اللہ فرماتے میں اذکر اللہ ذکرن کثیرا وسبحوا بکرۃ واصیلا اور اللہ دا ذکر کرنے والے میرے آقا فرماتے ہیں قیامت دا دن اج محشر دا میدان لگیا ہویا کئی لوکی ایسے نے نور دے ممبر بڑے نے تے اے لوکی انہاں ممبراں تے بیٹھے چہرے چمک رہے ہیں دمک رہے ہیں لوکی اڈیاں چک چک ویندے نے اے کون قسمتاں والے نے اور جنہاں نو اللہ نے نور دے ممبراں تے بٹھا دیتا ہے تے دسن والے دس دے نے اوے اے او جڑے دنیا تے اللہ دا ذکر کردے رہنے اللہ دا ذکر کرنے والے کہ میں گل مکدی نہ مکا دینا میرے اے تے قرآن ہے نا میرے آقا علیہ السلام فرماندے نے او بندہ بڑا ہی خوش نصیب ہے بڑا ہی قسمتاں والا ہے جنوں آ تین چیزاں مل گئی ہے آ تین چیزاں نوٹ کر لو تے گل مکا دئیے میرے آقا فرماندے نے تین چیزاں جس بندے نو مل گئی ہے افضل لسان ذاکر کہو سبحان اللہ افضل لسان ذاکر وقلب شاکر وزوجۃ مؤمنۃ تین چیزاں افضل لسان ذاکر او بندہ بڑا ہی چنگا جدی زبان ہر ویلے اللہ دا ذکر کردی رہندی ہے اٹھدا تے اللہ دا ذکر بیندا تے اللہ دا ذکر لیٹدا تے اللہ دا ذکر بیندا تے آندا الحمدللہ کھلوندا تے آندا الحمدللہ کھانا کھا لیا سو تے آندا الحمدللہ پانی پی لیا سو تے آندا الحمدللہ اور روٹی کھا کے ڈکار ماریا سو تے آندا الحمدللہ ذکر کدا ہے بولو ذکر اللہ دا کر رہا افضل لسان ذاکر او بندہ بڑا ہی چنگا ہے اور زبان سب تو افضل ہے جیڑی زبان ہر ویلے اللہ دے ذکر نال تر رہندی ہے کھچا جو بندہ مارے بہ کے او دی گل کر او دی گل کر او دی گل کر دکان تے بیٹھا مکان تے بیٹھا گھر تے بیٹھا اپنا کام بھی کردا جا تے اللہ دا ذکر بھی کردا جا دکان تے بیٹھا سودا بھی تولدا جا سبحان اللہ دے ورد بھی کردا جا گھر وچ بیٹھا اوے اپنا کام بھی کردا جا اللہ دا ذکر بھی کردا جا افضل لسان ذاکر او زبان بڑی افضل ہے جڑی اللہ دا ذکر کردی رہندی ہے نمبر 2 قلب شاکر او دل بڑا ہی چنگا جڑا ہر ویلے اللہ دا شکر کردا رہندا ہے اوکھے سوکھے ویلے انسان تے آندے رہندے نے دکھ تکلیفاں بندے تے آندیاں رہندیاں نے پریشانیاں تے آسانیاں بندے تے آندیاں رہندیاں نے اور پتہ ہی تو لگدا ہے اوکھے سوکھے ویلے اللہ دا شکر کردا رہے اور ایہو جا دل بھی قسمت والے نوں ہی ملدا ہے ورنہ کروڑا پتی بھی اربا پتی بھی ہوئے نا تے جے دل گنی نہیں تے جدوں پوچھنا کی حال ہے جی اے پیڑا ہی حال ہے کروڑا پتی ہے سنا بھی کی حال ہے مندا ہی ہے مندا ہی ہے تے جے دل گنی ہوئے تے پھر ہمیں کرو بھکھا بیٹھا ہوئے پوچھو ہاں کی حال ہے جی آندا الحمدللہ اللہ انج دا دل عطا الحمد ساڈے دوست نے آندے نے ساڈے جاننے والے اپنی گل بھی کر جاندا اللہ دا شکر بھی ادا کر جاندا ہے اونوں جدوں پوچھیے نا سناؤ جی کی حال ہے
آندا کل دے بال بھوکے بیٹھے نے الحمدللہ رابطہ نمبر ہے کل دے بال بھوکے بیٹھے نے الحمدللہ گل بھی کر گیا تے اللہ دا شکر بھی ادا کر گیا اللہ ذوالجلال ایہو جا دل عطا کر چھڈے آندے نے ایک بزرگ نو نے کسی نے ایک بڑا قیمتی ہیرا موتی تحفہ دے دے تحفہ ملیا نا تے آندا الحمدللہ چند دن گزرے اے موتی ہیرا گم ہو گیا تے بزرگ پھر بھی آندا الحمدللہ کولوں ایک ساتھی بولے آندا حضرت جی بڑی عجیب گل ہے جدن ملیا بھی ادن تے الحمدللہ پھبدا سی اج گم ہو گیا تے الحمدللہ کہن دا کی تک بندا ہے آندے نے پوچھن والے سجنا اصل وچ گل اے اج میرے کول ہیرا گم ہو گیا ہے میں اپنے دل نو چار چفیرے پھولیا ہے میں چنگی طرح ٹٹولیا ہے میں کلا بیٹھ کے نو سوچدا رہیا ویندا رہیا ہوں کہ کتے اس دل وچ دنیا دی دولت دا پیار تے نہیں پہ گیا میں سوچدا رہیا کتے دے دل وچ دنیا دی دولت دی محبت تے نہیں پیدا ہو گئی میں اس نتیجے تے پہنچیا اے جدن مینوں ملیا سی اے دے آن دی خوشی کوئی نہیں ہوئی اج گم ہو گیا تے دے گم ہون دا دکھ کوئی نہیں ہویا میرے دل نو دنیا دی دولتاں نال اطمینان نہیں ملدا میرے دل نو دنیا دے مال و منال نال اطمینان نہیں ملدا میرا دل نو ایک ہی چیز نال اطمینان ہے الا بذکر اللہ تطمئن القلوب اس دل نو سکون ملدا تے اللہ دے ذکر نال ملدا الا بذکر اللہ لوگ نشہ شروع کر دیندے نے شراب پین لگ پے سرکار آہو کاروباری پریشانیاں نے ذہن نو ذرا سکون لب جاندا ہے اوے ہیروئن پین لگ پے پریشانیاں دور ہو جاندیاں پنج چاس دا سوٹا لا لگ پے آندا پریشانیاں دور ہو جان گیاں رب کی یاد دی قسم اٹھا کے کہنا اس دل نو اطمینان نہ پنگ تے ٹیس نہ ملے گا نہ شراب نہ ملے گا نہ ہیروئن نہ ملے گا نہ جوئے نہ ملے گا اس دل نو اطمینان ملے گا تے اللہ دے ذکر نہ ملے گا الا بذکر اللہ تطمئن القلوب اس دل نو اللہ دے ذکر نال اطمینان ملدا لسان ذاکر وقلب شاکر زبان ذکر والی دل شکر والا نمبر 3 بیوی نیک بیوی نیک فرما بردار تے دین دے کماں وچ تیری مدد کرنے والی اور خدا دی قسم جے بیوی نیک ہوئے نا تے دنیا تے جنت بن جاندی میں نہیں آتا میرے آقا نے فرمایا آج سارا جڑا دنیا دا نظام ہے نا سامان یہ سارا ہی سامان ہے خیر متاع الدنیا المرأۃ الصالحہ اور سب تو بہتر سامان ہوے جنوں نیک بیوی مل گئی بیوی نیک ہوئے خاوند گھر آئے تے اوندے بسم اللہ استقبال کر دیے تے جے اللہ نہ کرے کام ہو جائے الٹ تے شام نو جے پیر گھر پایا سو آندا لیو جی کو کھانا شانا پکا آندی پکاوا تیرے پیو دا کلیجا دے کے کی گیا ہے ایمان نال دسو تے انج دا گھر دا ماحول ہوئے تے سکون لبدا سکون نہیں لبدا بیوی نے نیکی دے کماں تعاون کرنے والی اے آندا ایت کا مسیتے 1000 روپیہ دینا تے اے آندی ہے نہیں 1000 کیوں دیندے ہو 2 دیو 3 دیو 4 دیو خاوند دا دل اور ودا صدقے بیوی نیک اللہ دے گھرانا تعاون کرنے والی تے اے آندا 1000 دینا او آندی اساں مولویاں دا ٹھیکہ لیا پیسہ نہ نہیں گزارا ہوندا کیا جی اللہ بیوی نیک تے انج دی اللہ ساڈیاں ماواں بہناں نوں انج دا بنا چھا بیوی نیک ایویں تے نہیں نا میرے آقا علیہ الصلوۃ والسلام ساری زندگی خدیجہ کردے رہے آقا جدو بیٹھے نا جدو بیٹھے آقا فرماندے نے پیاری عائشہ قربانی دا گوشت کٹیا گیا تقسیم کرنے تے پہلا میری خدیجہ دیاں سہیلیاں دا دھیان رکھی ایشا اج گھر وچ چنگا کھانا پکا تے پہلا میری خدیجہ دیاں سہیلیاں دا دھیان رکھی اما جی عائشہ فرماندیاں نے میں ایک دن نہ ہی رہ سکی میں آکھیا سونیا مدتاں لنگ گئیاں نے خدیجہ فوت ہو گئی ہے اللہ نے تانوں چنگیاں چنگیاں بیویاں عطا کیتیاں نے آقا جدوں کوئی خوشی دا موقع ہوندا جدوں بیٹھدے ہو خدیجہ ہی کردے ہو تے میرے آقا فرماندے نے عائشہ خدیجہ ہی سی عائشہ خدیجہ ہی سی عائشہ
میں جدو مکے وچ اعلان نبوت کیتا نا سارا مکہ میرا دشمن سی تے خدیجہ مینوں تسلیاں دے رہی سی اے پیاری عائشہ لوکی مینوں پتھر مار دے سن میں سارا دن باہر لوکاں نوں تبلیغ کردا سا کوئی مینوں گالیاں کڈدا سی کوئی مینوں پتھر ماردا سی کوئی میرے سر وچ مٹی پاندا سی میں شام نوں جدوں گھر جاندا سا خدیجہ میرے سر نوں صاف کر دی خدیجہ میرے زخماں تے پھائے رکھ دی تے نال آندی سونیا پریشان نہ ہویا جے اللہ تہاڈی محنت نو کبھی بھی ضائع نہیں کرے گا اور سوکھیاں ویلے کئی یار لب جاندے نے سوکھیاں ویلے کئی سجن ساتھی لب جاندے نے سوکھیاں ویلے کئی بیلی لب جاندے نے اگے پیچھے ہون والے لب جاندے نے اور اوکھیاں ویلے کوئی کم آوندا ہے اوکھیاں ویلے کوئی یار بندا ہے خدیجہ میرے دکھاں دے ساتھی خدیجہ میری تکلیفاں دی ساتھی خدیجہ لکھاں پتی عورت سی اے دے کول مالو منال دے ڈھیر لگے سن خدیجہ میرے نال نکاح کیتا خدیجہ نے اپنی دولتاں محمد دی جُتی تو وار دتیاں خدیجہ میرے دکھاں نال میرا ساتھ دتا میں شیب ابی طالب دی قید وچ سا تے میری خدیجہ صحت مند سی تے 2.5 پونے 3 سال میرے صحابہ نو میرے ساتھیاں نو میری خدیجہ نو کھان واسطے شے کوئی نہیں لبھی اور درختاں دے پتے کھا کے گزارا کر دے سکے چمڑے نو پانی وچ پیو کے چوا کے گزارا کر دے تے جدو شیب ابی طالب دی قید وچوں باہر نکلے تے میری اماں دے جسم تو اماں جی دے چہرے تو گوشت کوئی نہیں نظر آوندا اماں جی ہڈیاں دا ڈھانچہ بن گئیاں نے تھوڑا ہی وقت گزریا تے اماں جی فوت ہو گئی ہیں اور جب تک میرے آقا زندہ رہے غمی دے ویلے خوشی دے ویلے میرے آقا خدیجہ یاد کرتے رہے اور اماں جی خدیجہ اینا لفظاں دی تفسیر بن کے دکھایا افضل لسان ذاکر و قلب شاکر و زوجۃ مؤمنۃ زبان ذکر والی دل شکر والا تے بیوی نیک تے مومنہ اللہ سارے نو آ 3 چیزاں اپنی رحمت نال عطا فرما چھڑے اور جنوں یہ 3 چیزاں مل گئی ہیں او دی دنیا بھی بہتر او دی آخرت بھی بہتر اللہ کو دعا ہے اللہ مینوں تانوں کتاب و سنت نو سمجھ کے صحیح معنی چودے تے عمل کرن دی توفیق عطا فرمائے تمام اکابر جید علماء اہل حدیث شہدائے اہل حدیث کی تقاریر اور بیانات کا واحد چینل دعوت قرآن و حدیث پروپرائٹر محمد اصغر یزدانی رابطہ نمبر 03457111596